السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عوامی سستا تندور بگوال دے اتے اللہ دے فضل دے نال سحری و افطاری تقسیم کیتی گئی ہے، اور روزانہ دی طرح اج کوئی 4 گھرانیاں دا اضافہ ہویا ہے، 3 تو 4 گھرانیاں دا، اور اج 73 گھرانے ہو چکے نے سستا عوامی تندور بگوال دے اتے جنہاں نوں سحری و افطاری کرائی جا رہی ہے۔ الحمدللہ اج مرغ چنے بنائے گئے سے، ماشاءاللہ آخر تک تسی دیکھ سکتے ہو کہ اس دیچکے دے وچ بالکل آخری تہ ہے، اور آئیے تک بھی دس رہا ہے کہ ماشاءاللہ ایک معیاری کھانا دے رہے ہیں اللہ دی رحمت نال، اور یہ سلسلہ دوست احباب دے تعاون دے نال جاری ہے، تے امید کر رہے ہیں انشاءاللہ آئیے تک جنہاں دوستاں نے ساڈے نال رابطہ نہیں کیتا تعاون واسطے، اللہ تبارک و تعالیٰ سب نو توفیق دے اور اس خیر والے کام دے ضرور حصہ پان ماشاءاللہ۔ ایسا ہو جاندے نے اللہ تعالیٰ برکت دے سب نو، اور سب نو اس رمضان دے بابرکت مہینے دے اندر نیکیاں نو جمع کرن دے اور جہنم تو آزادی دا سرٹیفکیٹ لین دی اللہ تعالیٰ توفیق دے، اور یہی کامیابی دے کہ اسی سارے جنت دے اندر نبی علیہ السلام دے ساتھ پا لویے۔ اللہ تعالیٰ میرے سمیت سانو سب نو عمل دی توفیق دے، آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔